له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة نایاب اساسے تے پہرا دیندے ترکڑے پہرا دارے نایاب اساسے تے پہرا دیندے تکڑے پہرا دارے جڑے چور لٹیرے ڈاکواں کو کر دیندے ہیں لاچارے تلو ہاتھ مدنی دا اتو ہاتھ خالق دا اصحابن ادھ وچکارے بھنگی دوروں بھونک کے ہٹ ویندن محفوظن یار دے یارے انتہائی قابل احترام معزز سامعین کرام دوستو بزرگوں اور بھائیوں معزز علماء کرام دی موجودگی دے اندر خصوصاً فضیلت و شیخ عبد المنان عابد صاحب حفظہ اللہ تعالی فضیلت و شیخ ریاض الرحمن حیدر صاحب حفظہ اللہ تعالی ان دو شیخین دی موجودگی دے اندر میں کچھ بیان کراں یہ میری ہمت نہیں اور یہ میری اوقات نہیں بس بطور سبقن انہوں نے سبق سنان واسطے تساں احباب دے سامنے بیٹھ کے چند گزارشات پیش کرانگا اللہ رب العالمین تو دعا ہے اللہ تعالیٰ اس سبق دے اندر منو کامیابی عطا فرمائے جو آیت مبارکہ میں ناچیز طالب علم نے تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی اللہ رب العالمین نے اس دے اندر اعلان فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ البتہ تحقیق نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت توڑے واسطے بہترین نمونہ ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا زمانہ مبارک سانو نصیب ہویا ہی نہیں اسا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ملاقات کیتی نہیں اسا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا دیدار کیتا نہیں اسا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے شب و روز اور معمولات زندگی دیکھے نہیں اسا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو نماز پڑھنے ہاں دیکھیا نہیں پھر کس طرح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک ساڑھے واسطے نمونہ بن سکتی ہے اور اسی انہوں کس طرح بہترین نمونہ سمجھ کے اس دے ہوتے عمل کر سکتے ہیں میرا ماننا یہ ہے کہ اللہ رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک نو محفوظ کرن واسطے ایک جماعت تیار کی تھی سی جس جماعت نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے شب و روز محفوظ کر کے اس طرح آپ دیاں راتاں نوئی واضح کر کے بیان کیتا ہے دن روشن تو ود کے نبی پاک دیاں راتاں روشن نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے رات دے معمولات روشن نے ان ہستیاں نے اس جماعت نے بیان کیتا ہے کہ قیامت تک آن والے لوگ اس روشنی تو فائدہ حاصل کردے رہیں گے آخر وہ کیڑی جماعت سی جس جماعت نے ساڑھے دے احسان کیتا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک نو محفوظ کر کے ساڑھے تک پہنچایا اس حوالے دے نال میں مفہوماً طور تے ایک روایت تساں احباب دے سامنے پیش کرانگا
تاکہ اس جماعت دا سانو پتہ چلے اصل اور حقیقت دے اندر کیڑی وہ جماعت ہے جس جماعت نو اللہ پاک نے اپنے نبی دی سیرت محفوظ کرن واسطے تیار فرمایا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک پیارے صحابی نے جنہاں دا نام سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ایک دن سفر تے جا رہے ہیں، انہاں دے نال انہاں دا شاگرد نافع بھی ہے۔ راستے دے اندر چلدے ہیں ایک آواز آئی، انہاں نے اپنے کناں دے اندر اپنی انگلیاں ڈال لئی اور اپنے شاگرد نو کہن لگے جب یہ آواز آنی ختم ہو جائے اس وقت نو آگاہ کر دیں۔ چلدیاں سفر کردیاں جدوں آواز ختم ہو گئی، شاگرد نے عرض کی تھی استاد محترم وہ جڑی آواز آ رہی سی جدی وجہ تو تساں اپنے کناں دے اندر انگلیاں داخل کیتیاں سن اوتے آواز ختم ہو گئی۔ استاد جی نے اپنے کناں وچ انگلیاں کڈ لیاں۔ ہن شاگرد سوال کرن لگا استاد محترم اے عمل تساں کیوں کیتا ہے؟ جواب دیتا میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ایک دن سفر کر رہا تھا، دوران سفر اسی طرح دی ہی ایک بانسری دی آواز آئی، شیطانی ایک آواز آئی، گانے دی آواز آئی۔ اس آواز نو سن کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس طرح اپنی انگلیاں اپنے کناں دے اندر داخل کر لیاں سن۔ میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس سنت دے اوتے عمل کردے ہوئے اپنی انگلیاں اپنے کناں داخل کیتیاں۔ بات اس طرح سمجھ نہ آوے، اسے صحابی تو ایک اور روایت تساں احباب دے سامنے پیش کرنا چاہنا تاکہ بات مزید واضح ہو جائے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما مکہ اور مدینہ دے سفر دے درمیان چلدیاں ایک جگہ تے اپنی سواری نو بٹھا دیندے نے، ایک جگہ تے اپنی سواری نو چکر کٹواندے نے، ایک جگہ تے اپنی سواری تو اتر جاندے نے اور اپنی سواری نو موڑ دے نے۔ شاگرد پوچھتے نے، نال والے احباب پوچھتے نے، استاد جی شیخ محترم ایک ایسا معاملہ ہے کہ سواری نو بٹھان دی ضرورت نہیں سی تساں بٹھا دیتا ہے، چکر کٹوان دی ضرورت نہیں سی تساں چکر کٹوایا ہے، موڑن دی ضرورت نہیں سی تساں موڑے، وجہ کی سی؟ سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ جواب دین لگے میں سواری نو اس وجہ تو بٹھایا ہے کیونکہ میں نبی پاک نال سفر کر رہا سا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سواری اس جگہ تے بیٹھی سی، اگرچہ میں نو سواری بٹھان دی ضرورت نہیں سی، بٹھایا اس وجہ تو ہے تاکہ نبی پاک دے سفر دی اے ادا بھی محفوظ ہو جائے، موڑیا اور چکر کٹایا اس وجہ تو ہے تاکہ نبی پاک دے سفر دی اے ادا بھی محفوظ ہو جائے۔ منو جڑی بات سمجھ آئی ہے صحابہ کرام ہی وہ ہستیاں نے جنہاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں سواریاں دیاں اداماں نو محفوظ کر کے امت تک پہنچایا ہے، انہاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے شب و روز دیاں بھی اداماں دیاں محفوظ کر کے اس امت تک پہنچایا ہے، وہ جماعت صحابہ کرام دی ہے۔ ہن اگلا یہ سوال سی کیا اس جماعت نو واقعی اللہ پاک نے تیار کیتا ہے؟ جی بالکل، یہ جماعت وہ جماعت ہے جس جماعت نو اللہ پاک نے آپ تیار فرمایا ہے۔ کتے لکھے ہیں؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، اس روایت دے راوی نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ دا ایک قول مسند احمد دے اندر موجود ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ان اللہ نظر فی قلوب العباد، اللہ رب العالمین نے ساری کائنات دے لوگاں دے وچوں اللہ پاک نے دلاں تے نظر ماری ہے، ساری کائنات دے لوگاں دے دلاں کو چیک کیتا، ساری کائنات دے لوگاں دے دلاں تے اللہ پاک نے نظر دوڑائی ہے،
ساری کائنات دے لوگاں دے دلاں وچوں سب تو خوبصورت اور پاکیزہ دل، سب تو اعلیٰ اور پیارا دل نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا دل مبارک نظر آیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دل مبارک نو ویکھ کے فاصطفاہ لنفسہ وابتعثہ برسالتہ، اللہ پاک نے نبی پاک دے دل مبارک دا انتخاب اپنی نبوت اور رسالت واسطے آپ فرمایا۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے پھر اللہ پاک نے نبی پاک دے دل مبارک تو بعد ساری کائنات دے لوگاں دے دلاں تے نظر ماری ہے، ساری کائنات دے لوگاں دے دلاں وچوں نبی پاک دے دل مبارک تو بعد سب تو پاکیزہ دل، سب تو اچھے تے سب تو سچے دل، سب تو سونے تے اعلیٰ دل نبی پاک دے یاراں دے دل نظر آئے۔ اللہ پاک نے وَجَعَلَهُمْ وَزَرَاءَ نَبِيِّهِ، اللہ پاک نے صحابہ کرام دے دلاں دا انتخاب نبی پاک دی صحابیت واسطے، آپ دی وزارت اور مشیریت واسطے کیتا۔ اور میرا سوال ہے، میں بات کرنا چاہنا جیویں اللہ پاک نے صحابہ کرام دا انتخاب، نبی دا انتخاب بھی اللہ نے کیتا، صحابہ کرام دا انتخاب بھی اللہ نے کیتا، آخر اللہ پاک نے انتخاب کیوں کیتا؟ کیونکہ اللہ پاک نے انہاں دے دلاں دا امتحان لینا سی۔ اللہ پاک نے آپ قرآن کریم دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اس صحابہ و ہستیاں نے جنہاں دے دلاں دا انتخاب اللہ نے آپ کیتا، صحابہ و ہستیاں نے جنہاں دا امتحان بھی اللہ نے آپ لیا۔ اے مالک و پروردگار، امتحان تو بعد سرٹیفکیٹ مل دے، امتحان تو بعد نتیجہ مل دے، امتحان تو بعد سند مل دیئے، امتحان تو بعد انعامات مل دینے، سند کیڑی ملی ہے؟ اللہ فرما دے اولئک کتب فی قلوبہم الایمان، صحابہ دا انتخاب بھی اللہ نے کیتا، صحابہ دا امتحان بھی اللہ نے لیا، تے صحابہ کرام نو ایمان دی سند بھی اللہ نے آپ عطا فرمائیے، تے صحابہ کرام نو اللہ پاک نے انعام بھی آپ عطا فرمائے نے۔ کیڑے انعام نے؟ اولئک هم المتقون، اولئک هم المفلحون، اولئک هم الفائزون، اولئک هم المهتدون، اولئک هم الراشدون، اولئک هم الصادقون، اولئک هم المؤمنون حقا۔ اے انعامات بھی اللہ نے آپ عطا فرمائے۔ اور پنجویں بات جڑی میں سمجھانا چاہتا ہوں، انعامات دین تو بعد اللہ پاک نے خاص انعام عطا فرمایا۔ وہ انعام کیا ہے؟ رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ پاک صحابہ تے راضی ہو گیا، صحابہ اللہ تے راضی ہو گئے، یعنی اللہ پاک نے رضا دی سند عطا فرمائی ہے، اللہ صحابہ تے راضی ہو گیا۔ ہن کچھ لوگ صحابہ کرام کو ہون والیاں غلطیاں، صحابہ کرام کو ہون والیاں بھولاں، صحابہ کرام کو ہون والیاں کمیاں، انسان نے صحابہ معصوم عن الخطا صرف انبیاء کرام دیاں ذاتاں نے، معصوم عن الخطا صرف ملائکہ نے، انسان خطا کر سکتے، صحابہ کو غلطی ہو سکتی ہے، صحابہ کو خطا ہو سکتی ہے۔ اللہ دی رضا تو بعد اج بھی کچھ لوگ صحابہ تے راضی نہیں ہو رہے، اللہ راضی ہو گیا صحابہ تے، اللہ دے رسول راضی ہو گئے نے صحابہ تے، لیکن حالے تک کچھ لوگ راضی نہیں ہو رہے۔ پھر وہ اپنے دل دا ابال تے اپنے دل دا غصہ ویڈیو کیمرے دے ذریعے کر دینے، اپنے کمرے دے اندر بیٹھ کے کیمرہ لگا کے ویڈیو بنا کے کدی کسے صحابی تے تانو تشنیح کر دینے، کدی کسے صحابی تے تانو تشنیح کر دینے۔ میں طالب علم جامعہ رحمانیہ دی وساطت دے نال اپنے علماء کرام دی موجودگی ہے ایک پیغام تو صحابہ تک پہنچانا جانا، جدوں بھی کوئی بندہ صحابہ کرام دے بارے تانو تشنیح کرن دی کوشش کرے، تسی اللہ دے قرآن دی آیت پڑھ کے سنایا کرو۔ صحابہ و ہستیاں نے رضی اللہ عنہم ورضوا عنہ، جنہاں تے اللہ راضی ہو گیا۔
گیا وہ جواب دے گا فلاں غلطی ہوئی وہ جواب دے گا فلاں غلطی ہوئی وہ جواب دے گا اس طرح صحابی نے کیتا انہوں کی جواب دینا ہے وہ صحابہ کنوں غلطی بھی ہو جائے پھر بھی اللہ نے ساریاں غلطیاں معاف کر دیتیاں نے صحابہ کریم صحابہ کرام تمام دے تمام مغفور نے جنہاں دیاں غلطیاں اللہ نے معاف کر دیتیاں نے کتے لکھے ہے بخاری شریف اٹھاؤ نبی پاک دے پیارے صحابی نے جنہاں دا نام سیدنا حاتب بن ابی بلتہ رضی اللہ عنہ ہے میں تفصیلاً عرض نہیں کرنا چاہتا ایک مختصر جا اشارہ نبی پاک دے صحابی کو نو غلطی ہوئی ہے اللہ دے پاک پیغمبر دا ایک راز خط دی شکل دے اندر ایک عورت نو دے کے مکے والے دے حوالے کرن دی کوشش کی تھی ہے اللہ پاک نے وہی فرمائی وہ خط واپس آ گیا ہن پتہ لگ گیا ہے ایک خط لکھیا حاتب بن ابی بلتہ رضی اللہ عنہ ہے حضرت عمر غصے دے اندر نے حضرت عمر کہہ رہے ہیں اللہ دے پیغمبر اجازت دیو میں حاتب نو سزا دینا چاہتا ہوں کیونکہ حاتب نے توڑا راز اٹھ کرنے دی کوشش کی تھی ہے نبی پاک نے فرمایا نا میں عمر میں حاتب نو کوئی سزا نہیں دیاں گا میں حاتب نو کوئی سزا دین بھی نہیں دیاں گا اللہ دے پاک پیغمبر کیا وجہ ہے کیا حاتب کو غلطی نہیں ہوئی غلطی ضرور ہوئی ہے عمر تنوں نہیں پتا حاتب وہ صحابی ہے جڑا بدر دے اندر شریک ہوئے اور بدر والے دے بارے اللہ نے خود اعلان کیتا ہویا اعملوا ما شئتم قد غفرت لکم او بدر دے اندر شرکت کرن والے ہو نبی دے یارو اعملوا ما شئتم اٹھاؤ کوئی ڈکشنری دی کتاب اٹھاؤ کوئی لغت دی کتاب اور ترجمہ کرو اس بات دا کیا ترجمہ ہے اعملوا تسی سارے دے سارے عمل کرو ما شئتم جنج توڑا دل آکھے ما شئتم جنج توڑی چاہت آکھے ما شئتم جنج توڑا من آکھے ما شئتم جنج توڑی مرضی آکھے عمل کر دو قد غفرت لکم میں اللہ نے تساں سارے آنو معاف کر دیتے کیوں اللہ اعلان کر رہے ہیں کیونکہ اللہ نے انتخاب بھی آپ کی تے اس جماعت دا اللہ نے دلوں دا امتحان بھی آپ لے اس جماعت دا اللہ نے ایمان بھی سند بھی آپ دیتی اس جماعت نو اللہ نے انعامات دی سند بھی آپ دیتی اس جماعت نو اللہ راضی بھی آپ ہوئے اس جماعت دے اس جماعت کو نو کوئی غلطی ہو بھی جائے کسے نو کوئی اختیار نہیں اس جماعت دے اتے تانو تشریح کرے کسے نو کوئی اختیار نہیں اس جماعت دے بارے اپنی زمان اندراز کرے کیونکہ وہ جماعت ہے رضی اللہ عنہم ورضوان اللہ پاک اس جماعت دے اتے آپ راضی ہو گئے کسے نو کوئی اختیار نہیں اے مرزے شرزے اے بھنگی زنگی کسے نو کوئی اختیار نہیں اے کالے چٹے کسے نو کوئی اختیار نہیں کسے نو بھی کوئی اختیار نہیں نبی پاک دی صحابی ہے علماء کرام موجود نے مسلم شریف دی صحیح حدیث ہے او دے کولے قطع ہوئی ہے بھول ہوئی ہے نبی پاک نو کہہ رہی ہے طہرنی یا رسول اللہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم پاک کر دو کتنی بڑی غلطی ہوئی ہے اس توجہ کرنا کتنی بڑی غلطی ہوئی ہے نبی پاک نے فرمایا سنسار کر دو انہوں لمبا واقعہ ہے پتھر مار مار کے سنسار کر دیتا گیا چھینٹے آئے ایک صحابی دے کپڑے آتے تبصرہ کیتا کہ ایسی عورت دے چھینٹے خون دے میرے کپڑے آتے تبصرہ کیتا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کرام نو جمع فرمایا صحابی دے تبصرہ کرے اللہ دے پیغمبر گوارا نہ کرن آج دا زنگی بھنگی جندے ایمان تے بھی کوئی اعتبار نہیں جندے ایمان دا بھی کوئی یقین نہیں جندے ایمان دی بھی کوئی سند نہیں او صحابی جنہ دے ایمان دیاں گوائیاں اللہ دے وے او تبصرہ کرن صحابیات ہے اللہ دے نبی گوارا نہ کرن آج دا زنگی بھنگی کیڑے منہ دے نالا بے کوثر دے جائے گا صحابہ کرام نو تانو تشریح کر کے میرے وال توجہ کرنا آپ نے فرمایا کیا تسی جان دے ہو اللہ پاک نے اس عورت دی توبہ انج قبول کیتی ہے اے دی توبہ نو مدینے دے
100 गुनाहगार एक रिवायत दे मुताबिक 40 गुनाहगार थे और एक रिवायत दे मुताबिक सारे मदीने वाली बस्ती दे उत्ते भी तकसीम कर दिता जाए। एदी इस खूबसूरत तौबा दी वजह तो अल्लाह पाक सारी बस्ती नू माफ कर देवे। हजरत दी वकार सहाबी ते कोई तबसरा करे अल्लाह दे पाक पैगंबर फिर भी गवारा नहीं कर दे। मैं आखिरी बात ते आखिरी सबक सुनावा और तुसां बाप नू एक पैगाम देया। उलमाए कराम दी मौजूदगी दे अंदर मेरे वल तवज्जो करना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल सरदारां ने कुरैश बैठे हुए ने, आमना दे लाल नाम तालीम दे रहे ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा प्यारा सहाबी है जिहदा नाम हजरत अब्दुल्ला बिन उम्मे मक्तूम रजी अल्लाह तआला अन्हु है। अल्लाह दे पाक पैगंबर दा यार ते दीवाना है ते अखां तो नबी ना है। घर दे अंदर बैठा होया है, दिल दे अंदर एक सवाल पैदा होया। नबी पाक दे नाल मुलाकात वास्ते अल्लाह दे महबूब पैगंबर दे कोल आ गया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आमना दे लाल ने जदों इनु आंदे होया वेख्या नबी पाक नू ना गवार गुजरिया, अच्छा ना लगा, मुनासिब ना लगा, बेहतर ना लगा। नबी पाक दे चेहरे मुबारक दे गुस्से दे असरात आन लगे। ए सहाबी नहीं सी देख रहा, आसमान तो अल्लाह ते वेख रहा सी। ए सहाबी नू पता भी, हालांकि नबी पाक ने जुबान नाल इनू कुछ भी नहीं आख्या, इंज माथे मुबारक ते गुस्से दे असरात जाहिर होए। आसमान तो अल्लाह को गवारा नहीं होया। अल्लाह पाक ने आसमान तो कुरान नाज़िल फरमाया, अबसा व तवल्ला अन जाअहुल आमा वमा युद्रीका लअल्लहु यज़क्का औ यज़क्करु फतनफ़अहु ज़िक्रा। अल्लाह पाक ने कुरान करीम नाज़िल फरमाया, मेरे महबूब पैगंबर तुहाडा यार आए, मेहनत करके आए, कोशिश करके आए तुहाडे नाल मुलाकात करन वास्ते। तुहाडे चेहरे दे उत्ते गुस्से दे असरात सोने नहीं लगदे, तुहाडे चेहरे दे उत्ते गुस्से दे असरात फबदे नहीं। मैं उलमाए कराम कोलों माज़रत दे नाल एक इस्तिदलाल मैनू समझ आंदा है, मैनू एक सबक समझ आंदा है। जेड़ा सबक मैं समझाना चाहता वां अपनी जुबान दे अंदर तवज्जो करदे जाना। ए मुसलमान नहीं सन, मुसलमान होना चाहते सन, लेकिन शर्त ए सी गरीब सहाबा नबी पाक दे कोल ना बैठे होण। ओ सहाबा जेड़े गरीब ने, फटे पुराने कपड़ियां वाले ने, गरीबो तैयार ने, ओ कोल ना बैठे होण। इन्हां दी महफिल अलग लगेगी। यानी नबी पाक दे बारे दिलों बोग्ज नहीं सी, असल दिलों बोग्ज इन्हां दा सहाबा दे बारे सी। ए सरदारां ने कुरैश नबी पाक ते कोई एतराज नहीं सन करदे, असल एतराज इन्हां दा सहाबा कराम दे बारे सी। ते नबी पाक भी उस सहाबी दे आन दी वजह तो गुस्से दे असरात चेहरे ते आए ने। अल्लाह पाक अपने पैगंबर नू हुक्म दे रहे, मेरे पैगंबर जे ए मुसलमान नहीं होंदे ना होण, दफा हो जान। अपने यार नबी ने नू अपने सीने नाल लो, अपने कोल बिठाओ। ए दिल दे अंदर इन्हां गरीब सहाबा दा बुग़्ज़ रखन, अल्लाह नू इन्हां दा ईमान कबूल नहीं। ए दिल दे अंदर इन्हां गरीब सहाबा दे बारे नफरत रखन, अल्लाह नू इन्हां दा ईमान कबूल नहीं। माना है समझ आया, कोई बंदा नबी पाक दे सामने बैठ के भी सहाबा दे बारे दिलों नफरत रखे, अल्लाह नू ओदा ईमान कबूल नहीं। कोई बंदा नबी पाक दे कोल बैठ के भी सहाबा कराम दे बारे बुग़्ज़ रखे ते सहाबा कराम नू बर्दाश्त ना करे, अल्लाह पाक नू उन्हां दे ईमान दी कोई जरूरत नहीं। फिर अज दा कोई जंगी भंगी अपनी जहर दे उत्ते अंगारे रख के, अपनी जहर दे उत्ते तेजाब दे छिट्टे रख के सहाबा कराम नू कुछ कहण दी कोशिश करे, अल्लाह पाक नू उन्हां दा ईमान जरूरत नहीं। अल्लाह पाक नू उन्हां दी किसी भी नमाज दी कोई जरूरत नहीं। माना ये समझ आया, नबी पाक दी सीरत समझनी है ते सहाबा कराम दी इज्जत दा दिफा करना पएगा। जे अमल कबूल करवाने ने सहाबा कराम दी इज्जत दा दिफा करना पएगा। जे नमाज़ां कबूल करवानियां ने सहाबा दी दिल च मुहब्बत पैदा करनी पएगी। जे तुसी चाहते हो तुहाडा ईमान
قبول ہو جائے اپنے دل دے اندر صحابہ کرام دی محبت پیدا کرنی پے گی اس لئی میں محبت پیار دی بولی بولاں گا دلوں بن حبدار نبی دے یاراں دا دلوں بن حبدار نبی دے یاراں دا نہیں تے ارمان کرے سے اپنا بہوں نقصان کرے سے اجاں تئی وقت ہے پڑ لے لڑ سرکاراں دا دلوں بن حبدار نبی دے یاراں دا کیڑے نبی دے یار جنہ پاک نبی دے سارے سمجھے پاک اشارے ہیں صحابہ پاک نبی دے سارے سمجھے پاک اشارے ہیں تانتے اینا سونے اتوں تن من اپنے وارے ہیں جیڑا اینا دا شان گھٹاوے وہ جیڑا صحابہ دا شان گھٹاوے اینا دے نام تو سڑدا جاوے قسم اللہ دی کم ہے بد کرداراں دا دلوں بن وفادار نبی دے یاراں دا دلوں بن وفادار نبی دے یاراں دا جس دن احسان میرے تے اج میں آپ لائی وینا حدیث تا ترجمہ جس دن احسان میرے تے اج میں آپ لائی وینا صدیق دے قرضے میرے اللہ تیرے ذمے پائی وینا جس دن احسان میرے تے اج میں آپ لائی وینا صدیق دے قرضے میرے مولا تیرے ذمے پائی وینا جس نے میرے نال توڑ نبھائی سہندہ نہیں ایک پل دی جدائی جس نے میرے نال توڑ نبھائی سہندہ نہیں ایک پل دی جدائی حشر دے دل تک ہو سی میل مزاراں دا حشر دے دل تک ہو سی میل مزاراں دا دلوں بن وفادار نبی دے یاراں دا اللہ پاکی جامعہ کو سلامت رکھے جامعہ دے اساتذہ کو سلامت رکھے جامعہ دے طلباء کو سلامت رکھے مومنین دی حفاظت فرماوے اور یہ جامعہ دے روح رواں خطیب اور مدیر شیخ محترم شیخ عبدالمنان عابد صاحب حفظہ اللہ تعالی شیخ ریاض الرحمن حیدر صاحب حفظہ اللہ تعالی الحمدللہ یہ جامعہ دے بھی روح روان اور قرآن و سننا مومنٹ دے بھی روح روان اللہ رب العالمین انہوں کو ایمیں ہی صدا سلامت رکھے اللہ پاک انہوں کو دنیا آخرت دیاں بھلائیں اور کامیابیاں نصیب فرماوے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ